ایہہ جی گفٹ آیا اپنا، ذوالفقار رندھاوا صاحب آئے نیں گوجرے توں، نال آ بیٹا اپنا فراز احمد تے علی صاحب، تے سپیشل گفٹ لے کے آئے نیں۔ تے گفٹ ایہہ کھولنا نہیں، گفٹ تے اینڈ وچ ہی کھولاں گے۔ تے ایہناں دے آؤنے دی خوشی نال، چاء نال، چلو فیر تھوڑا جیہا کوئی ویڈیو ہو ہی جائے۔ تے ایہہ ویڈیو دا آغاز جیہڑا کرنا، اوہ عابد دے شعر توں ہی کرنا اے، کیونکہ اوہ وی جی ویہندا پیا، سندا پیا، تے پہلا بھائی اوہدی فرمائش اے۔ جے میں ویکھاں تے اوہ ویکھے نائیں، او جے میں نہ ویکھاں تے اوہ ویکھے، ایڈی کتھوں قسمت لیاواں، او میرے ویکھن دے وچ ویکھے۔ تے یار تیرا تیرے اندرے رہندا، او تینوں ایویں پین بھلیکھے۔ یار فریدا بوہے یار دے مریے، او ویکھے یا نہ ویکھے۔ تے عارف کھڑی لکھدے نیں، او لوں لوں دے اندر توں ایں، توں ایں۔ ایہہ دل وی تیرا خانہ، جس دن دا توں ملیا اے بیلی، او میں کیتا اے لکھ شکرانہ۔ حسن عشق دی جگ تے جابری اے، او جدھر چڑھن دوویں جھنڈی لال کردے۔ ٹکر دوواں جواناں دی ہووے جتھے، جیہڑا وچ آ جائے برا حال کردے۔ مارو مار تلوار پئی چلدی اے، زخمی نین بے چال کردے۔ او ویہندے نہیں غریب کوئی شہزادہ، اس گل ول نہیں خیال کردے۔ تے جیہڑا چڑھے اگے، اگے دھری جاندے، او اگے کئی ڈٹھے حال حال کردے۔ ایہناں دوواں دی جیہڑا من لیندا، اوہدی جگ توں وکھری چال کردے۔ تے پئیاں دعائیاں راہیاں پاندھیاں نوں، او قیدی عمر دے دس جمال کردے۔ کھا سٹ کئی سر سٹ بیٹھے، او کئی پھرن مست لمبڑے وال کردے۔ تے دساں کی میں جاندا جگ سارا، او وچ کربلا رہ کمال کردے۔ قصوری دور کھلو کے رہیا سندا، اوئے حسن عشق جواب سوال کردے۔ تے حضرت عشق حسن نوں آہندا اے، عشق حسن نوں آکھیا ویکھیا ای، او تیرے ولوں میں مکھ پرتاوندا نہیں۔ طعنے تہمتاں ماردا جگ سارا، او تیرے ویکھنے توں باز آوندا نہیں۔ تے مار تیرے پیار وچ پیا کھانا، او ڈٹھا ای ترس تینوں میرا آوندا نہیں۔ نیواں دھیان گمان وچ لنگھ جانا، او نظر ول قصوریاں ماردا نہیں۔ تے حسن جواب وچ آہندا عشق نوں، حسن آکھیا بچ کے رہو میتھوں، او مینوں عادتاں نے خون پین دیاں۔ میرے طالب گھروں نجتاں بنھ ٹردے، او مرن توں پہلاں مرین دیاں۔ تے لے سوچ ایدھر جے آونا ای، او حرصاں جگ توں توڑ کے جین دیاں۔ قصور مند اٹیوں گنڈھ خالی، او گلاں نال جو مانیاں پین دیاں۔ ایہہ دھار چھڈن واسطے نہیں لیاندا، پھڑو تے ننگا ننگا پیو تے نال فیر چس وکھری ہوندی اے نا۔ تسی دھر کے تھلے بہہ رہے او۔ اگوں عشق حسن نوں جواب وچ کی دیندا پیا؟ حسن عشق نوں آکھیا ویکھیا ای، آ عشق حسن نوں آکھیا نال انصاف دسیں، میرے باجھ تیری کون چا کردا، میں اساں گھر گھمیاراں دے ویکھ تینوں، او عزت دولتاں رہیا تباہ کردا۔ تے مہنگے لے کے سستے دے پھڑاں جھاڑو، او کوچے شہر گجرات صفا کردا۔ قصوری تیرا غلام سر تے ڈھوئے کوڑے، اوئے ہور کس طرح حق ادا کردا۔ تے حضرت حسن حضرت عشق نوں آہندے نے، حسن آکھیا میرے دے صدقے، او کریں جگ دے وچ وڈیائی کیہڑی، دولت مال میں کی جاننا واں، جے لٹائیں پیا کمائی کیہڑی۔ تے غیراں توں کر میرا اے مکان خالی، اوئے اونجے گلی کوچے تے صفائی کیہڑی، منزل دور اے میری قصور مندا، اجے کیتی آیا حق ادائی کیہڑی۔ میں کدے زلیخا تے کدے مجنوں، اور آ کوکدا وانگ دیوانیاں دے، کریں وار نہ وار بچاوندا ساں، اور رکھاں اپنی جان اگے نشانیاں دے۔ تے وکدا ویکھ کے مصر بازار تینوں، او میں تے دتے سن لکھ خزانیاں دے۔ قصور مند تے ہویوں نہ کدے راضی، او ریہاں ٹالدا نال بہانیاں دے۔ او سناندا اے۔ او عشقا میں کی جاننا تیریاں نیکیاں نوں، عشقا جاندے لوک زمانیاں دے، سارے جگ دے وچ بدنام کیتوئی، او لا لا کے تہمتاں طعنیاں دے۔ تے او وی گل تیری مینوں بھلنی نہیں، او کیتوئی قید اندر بندی خانیاں دے، مینوں کیتوئی قید قصور مندا، او تینوں مان سن شاہی خزانیاں دے۔ حسن عشق نوں آکھیا نال انصاف دسیں، او میرے باجھ توں کیہڑے کم دا سیں، تیری نوکری سرے تے چا لینا، او بھاویں چوڑیاں دے گھر جمدا سیں۔ تے کیتی نہیں انکار اوسے وقت حاضر، او بھاویں سیس وی اساں تھی منگدا سیں، سمجھاں لکھ احسان قصور مندا، او میرے خون اندر ہتھ رنگدا سیں۔ اس نے آکھیا عاجزی نال بولیں، وا گل گئی اے مینوں مار تیری۔ ہوواں رنج تے آکھ نہ بسم اللہ، او مینوں جت دی پئی اے ہار تیری۔ تے سوہنی وچ چناں دے ڈوب چھڈی، او کلی ویکھ کے عشقا پار تیری، مینوں سروں لے گئی قصور مندا، او مٹھا بول زبان گفتار تیری۔ لو جی، ہن آ فیر گفٹ کھولیے۔ تے گفٹ دے بعد جیہڑی فرمائش اے، اوہدا فیر بعد وچ حساب کتاب اے۔ ایہہ اپنے مزرعے دا پھل اے، یعنی کہ اپنا جیہڑا اے نا کوئی ہاں، مزرعہ ہی، مزرعہ۔ ہاں، مزرعہ ہی اے نا۔ اج اتھے نا سبزی سبزی لائی اے، تے اوتھے پھل میں ویکھ کے آیا ساں، اوہی پھل اے۔ تے پھل نوں ویکھنا ہووے، فیر تاں باغ وچ ہی ویکھنا چاہیدا اے۔ ہاں جی، ہاں جی۔ آ کھوہے دی فیر پوزیشن تے اوہ نہیں نا رہی گئی، پتہ نا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ویکھو تاں، ایہہ میرا خیال اے تسی وی تھوڑی جیہی امداد کراؤ نا، اپنے ہتھاں نال جیکن پیک کیتا جے، کھولو۔ ایہہ پیک اساں وی نہیں کیتا۔ ہاں۔ ایہہ اتھوں راہ چوں ہی کرایا۔ قینچی لیاؤنی پوے گی۔ ہاں، ویکھو سارے۔ کہ فراز نوں دیویے، بندہ سمجھدار اے، پڑھیا لکھیا۔ بس ٹیپ ہی لگی ہونا۔ پیار نال، پیار نال۔ ماشاءاللہ، ماشاءاللہ، وچ۔ نہیں، ادھر ہی پاؤ اگے۔ چلو خیر ہی اے۔ نہیں، پاؤ۔ اودھر اک ہے نا پئی اگے۔ نہیں، اوہنوں لاہ دینا اے کہ۔ ہے نا؟ اوہ تے لہہ جانی۔ نہیں، نہیں، اس طرح لینی۔ ایہنوں نپ کے۔ دوواں نوں نپو۔ آ گئی فیر۔ آہستہ آہستہ ہی سمجھ آؤندی اے۔ چلو، نال ہی رہوے، اوہ وی نال ہی رہوے۔ اوہ قمیض دے تھلے کر چھڈو۔ چلو خیر۔